معاویہ امیر معاویہ امیر معاویہ امیر معاویہ امیر معاویہ مومن کیویں بھلاوݨ رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومن کیویں بھلاوݨ رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے جس دن معاویہ نوں سدیا علی نے بھائی بس ہو گئی خلاصہ اعتراض دی صفائی بس ہو گئی خلاصہ اعتراض دی صفائی لیکن کیا محبہ ہے دھاندلی مچائی لیکن کیا محبہ ہے دھاندلی مچائی شاید بیعت حسندی کی تھی نہ اولیاء مومن کیویں بھلاوݨ رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومن کیویں بھلاوݨ رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے دتیاں جنوں دعائیں پیارے رسول رب دے مہدی تے ہادی والے فرمان شاہ رب دے مہدی تے ہادی والے فرمان شاہ رب دے دن رات معاویہ دے بولن جو بول سب دے دن رات معاویہ دے بولن جو بول سب دے کیوں جو کلام حق تے اس دا نہ اعتماد مومن کیویں بھلاوݨ رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومن کیویں بھلاوݨ رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے احسان معاویہ دے کیویں کوئی بھلاوے قبر دی سرزمین تے جس گھر کے جھنڈے لائے قبر دی سرزمین تے جس گھر کے جھنڈے لائے سر سر کشاد جس نے قدمات تلے جھکائے سر سر کشاد جس نے قدمات تلے جھکائے جس نے مٹائے اکثر کفر دے فسادے مومن کیویں بھلاوݨ رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومن کیویں بھلاوݨ رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے اصحاب مصطفیٰ دے رتبے خدا بدائے والسابقون والی آیت گھڑی گواہ ہے والسابقون والی آیت گھڑی گواہ ہے پیارے رسول کی تھی تائید جا بجائے پیارے رسول کی تھی تائید جا بجائے رب واسطے